ہاں جی، السلام علیکم دوستو، میں حافظ شہزاد تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ تے دوستو، جیویں کہ تسی جاندے ہو کہ جنگ جیہڑی نا او ختم ہو چکی۔ اج دی ویڈیو وچ اسی خراج تحسین پیش کرنا پاک فوج نوں۔ اج دی ویڈیو وچ اسی خراج تحسین پیش کرنا ایئر فورس دے جواناں نوں تے انہاں شہداء نوں جنہاں اپنیاں جاناں اس ملک دے اُتے اک واری وت قربان کر دتیاں۔ تے جنگ دیاں گلاں جیہڑیاں، جنگ تے مک گئی، سیز فائر ہو گیا، تے لیکن جنگ دیاں گلاں جیہڑیاں نہ مکیاں تے نہ خان جی مکنیاں، ایہہ ہوندیاں رہنیاں۔ گال جیہڑا نا، قائم رہنا۔ تے اسی خراج تحسین پیش کرنا پاک فوج نوں، ایئر فورس نوں، تے اس توں بعد جناب جس طرح ساڈا سر جیہڑا او فخر نال بلند کیتا ساڈی فوج، ساڈی ایئر فورس، تے مودی دا سر جس طرح انہاں تلا کیتا، اسی گل بات کرساں اس دے اُتے۔ جی ہاں۔ تے خان جی، جیویں کہ تسی جاندے ہو کہ بھئی جیہڑے حالات بنے تے جس حالات وچ اسی گزرے ہاں تے بڑے مایوس ہو گئے سے، بڑے پریشان ہو گئے سے۔ تے خان جی، او جیہڑا نا ساڈے سامنے بیٹھے چاچا خالد عرف خان جی، تے ویڈیو وچ او نہیں آندے، آڈیو تہانوں انہاں دیاں گلاں اسی سناندے رہساں۔ تے پنج چھ دیہاڑے ہو گئے مسلسل او جیہڑا نا ساڈے کول آ رہے ہن، ساڈے کول آ کے خیر خبر لیندے نے، کہ گل بنی تے کتھے گل اپڑی۔ ہے جی خان جی؟ جی، ایہہ گل۔ تے او جناب نا انڈیا دی خان جی خبراں سندے سے نا، ہاں۔ تے بڑا دل پریشان ہوندا ای۔ انڈیا دا اک نا ہے صحافی تے او جناب نا کوڑاں دی میں آہدا وڈی مشین ہے۔ ہاں۔ کوڑ جیہڑا نا اس توں پچھے پچھے ہی کوئی مار جاندا سی۔ کوڑاں دے پل بن دیندے۔ تے اس توں بعد ہوندا نا، اک بندے نوں ہوندا نا بھئی ایہہ کوڑ بندے دے پی وجے بندے نوں آندی شرم۔ ہاں، ایہہ گل۔ اس بندے نوں شرم ہی کوئی نہیں آندی۔ ہاں، نہیں، او پچھے رکھ چھوڑی شرم۔ ہن اس ٹائم جیہڑا نا انڈیا دی، مطلب جیہڑا جنگ انڈیا ہاریا، ساری دنیا نوں پتہ، انڈیا آپ تسلیم کیتا۔ جی۔ تے جنگ توں بعد جیہڑا نا انہاں نوں مطلب کجھ لوک جیہڑے نا انہاں نوں اپنی گلاں دے اُتے ہوندی پئی شرمندگی۔ تے او جیہڑا نا ہن گل بات جیہڑا نا کسے طریقے نال کرن دے پئے نے، اس توں بعد انڈین حکومت نوں تے جناب فوج نوں تے انہاں صحیح لتاڑیا ہویا۔ اک خان جی او واحد بندہ، او اجے وی اپنی ڈھٹھائی نال جناب انجے کوڑ جیویں مریندا پئی نا، ہاں، انجے ماری آوندا۔ اچھا۔ کوئی اس دے وچ نا ذرا برابر وی فرق نہیں آیا۔ صحیح کم چاک رکھ۔ اچھا۔ کل وی میں اوہدی گلاں سنیاں۔ اچھا۔ اچھا، اس توں بعد جناب خان جی انج ہویا بھئی، اس دی میں گلاں پیا سندا س، ایہہ گل ہے کوئی 8 کہ 9 مئی دی۔ اچھا۔ ٹھیک ہے۔ او جناب پیا آہدا جناب اسی پاکستان دے اُتے حملہ کر دتا تے پاکستان دی اسی جیہڑی نا اٹ دے نال اٹ وجاڑ دینی تے تہس نہس کر دینا تے بالکل جنا، کیوں جے پاکستان ساڈے نال بھڑ نہیں سکدا۔ ہاں، ہاں جی۔ اس دی وجہ اس پتہ کی دسی؟ اس دسیا جی پاکستان بھکاری ملک ہے، غریب ملک ہے، پاکستان نوں روٹی دے لالے پئے ہن۔ ہاں۔ تے پاکستان جناب روٹی پن کے کھاسی یا جیہڑا ساڈے نال جنگ لڑسی؟ جنگ کر، او تے اتنے جوگے ہی نہیں۔ اتنے جوگے نہیں، اتنی اس دی ہمت ہی نہیں۔ ہاں، ایہہ گل۔ لیکن خان جی گل انج ہے نا، غریب جیہڑا ماڑا بندہ ہوندا نا، ہاں۔ اس کول بچاؤن واسطے کجھ ہوندا نہیں ہے۔ جی، ایہہ گل۔ ٹھیک ہے۔ او سیانے آہدے نا، اک سیانے آہدے ہوندے ہن اگے پرانے وقتاں وچ، پر دشمن جیہڑا نا، او وی شالا جیہڑا نا نسلی ملے۔ ہاں، ایہہ گل، ہاں۔ جیہڑا نا دشمنی نبھاوے، کس طریقے دی نبھاوے۔ کوئی اصول والا۔ کوئی اصول ہووے۔ ہاں۔ ہن جیویں اج کل دی دشمنی ہے جناب، چلدی ہے۔ ہاں۔ کوئی اس وچ اصول نہیں، کوئی قانون نہیں۔ ہاں، تے کجھ نہیں کریں دے کجھ۔ جی ہاں۔ ہاں۔ نالے زنانیاں وی وچ آ ونجن نا، ہاں، تے او جناب پچھے کوئی نہیں ہٹدے۔ جی، ایہہ گل۔ ہاں۔ اگے ہوندا ہی زنانی وچ آ ونجا یا کوئی وڈیرا بندہ آ ونجا نا، یا کوئی اصول ہوندا۔ ہاں، تے او جناب فوراً اوتھے نا لڑائی رک ویندی ہے۔ ہاں، دھی بہن آ گئی، چل، چھوڑ۔ انج گل ہے۔ ہاں۔ ہن او گل کوئی نہیں۔ جی۔ ہن جناب جس ٹائم سدھے ہوئے کھلوتے نا، ہاں۔ تے بھاویں او دھی بہن وی اگے آ گئی تے اوہنوں وی صحیح چا چھوڑیندے نے۔ تے انجے نا بد نسل دشمن ہے ساڈا ملک دا وی ہے۔ تے او جناب نا، ہن ویکھو نا جیویں او عام شہریاں نوں اس نشانہ بنایا، عورتاں نوں نشانہ بنایا، بچیاں نوں نشانہ بنایا۔ سکول والے بچیاں نوں۔ ہیں؟ مسجداں نوں نشانہ بنایا، عبادت گاہ، اللہ دا گھر۔ چلو، او اپنا اللہ آکھ کے نہیں، لیکن آہدے اوپر والا جو کوئی کرنا توں ہی توں ہے۔ ہاں، ایہہ گل۔ تے ایہہ اوپر والے دے گھر آئی۔ تے اس نوں نشانہ بنانا جیہڑا بندا نہیں۔ او تاں نہیں چھوڑنا۔ ہاں، تے بالکل ایہہ بدنسل دشمن دی نا نشانیاں کہ بچیاں نوں نشانہ بنانا، بڈھے، ضعیف لوکاں نوں، عورتاں نوں، لوکاں دے گھراں نوں۔ ہاں، ایہہ گل۔ تے ساڈی فوج جیہڑی نا، بزدلاں دا شیوا، ہاں، بالکل۔ ہاں۔ تے ساڈی فوج جیہڑا نا، اگے وی جدن وی لڑی، عزت نال، شان نال لڑی۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ تے ہن وی لڑی ہے نا، تے عزت نال تے شان نال لڑی ہے۔ جی ہاں۔ شیراں ورگے، شیراں ہرائے نا۔ شیراں ورگے تے شیراں ہرائے نا، ہیں۔ انہاں دی آواز نہیں چھو سکیا، ہیں۔ ایہہ گل ہے۔ کیا بات۔ تے اس توں بعد ویکھو نا بھائی، کدائیں نہیں سنیدا پیا انڈیا دے وچ، کدائیں شاذ و نادر کوئی مثلاً انج نہ بند بھڑدا پیا ہووے نا، تے کوئی غلطی وی بندے کول ہو وی ویندی۔ اسی نہ آہدے ساڈے غلطی کوئی نہیں کیتی۔ ہاں۔ سول آبادی نوں نشانہ نہیں بنایا۔ ہاں۔ لیکن زیادہ تر نا جتنا اسی سندے پئے ہاں نا، ہیں، بھائی انہاں جیہڑا نا انہاں دی فوجی جیہڑی تنصیبات ہن نا، انہاں نوں نشانہ بنایا۔ یا جیہڑے نا انہاں دی اس طرح دے کوئی ایئرپورٹ ہن، ایئر بیس ہن، انہاں نوں نشانہ بنایا، سول آبادی نشانہ نہیں بنایا، عام لوکاں نوں نہیں ماریا، عورتاں نوں نہیں ماریا، بچیاں نوں نہیں ماریا۔ بالکل نہیں چھیڑیا۔ ایہہ ہوندی عزت دی تے شان دی لڑائی۔ تے او خان جی نا، اصول والا دشمن تے او ہاں، بالکل۔ او گل جیہڑی نا کریندے ہور پاسے، لگ کدے ہور دی گئی۔ او جناب آکھے بھئی ایہہ جناب انہاں نوں روٹی دے لالے پئے ہوئے نیں، روٹی پنن گئے ہن کدے کوئی ایدے تے کوئی ایدے۔ ہاں، تے ایہہ ساڈے نال بھڑ سکدے؟ ہاں، نہیں بھڑ۔ بھئی اس دے واسطے او خدا دے بندیا، خدا دا خوف کر۔ بھئی جیہڑا ماڑا بندہ ہوندا نا، اس کول جیویں اسی اگے گل کیتی، اس کول نا بچاؤن واسطے شے ہوندی کوئی نہیں۔ جی ہاں۔ تے ماڑے بندے نال آہدن سیانے، آہدے ہوندے نے پنگا نہ لو۔ ٹھیک ہے، ماڑے بندے نال پنگا نہ لو۔ کیوں جی اس جیہڑا نا اک ہور ساڈے کول وڈیرے آہدے ہوندے نے، بھئی جس ٹائم اس پنجالی چ آوے نہیں نا، اس وقت پچھے کوئی نہیں ویکھنا۔ بس پچھے کائی، کیوں جی اس دے پچھے شے ہے ہی کوئی نہیں۔ تے ساڈے کول وی نا، ہن انڈیا دی عوام جناب جیہڑی نا، او ڈری ہوئی ہے۔ انہاں دے جناب لوکاں نوں کتنے دن، ترے ترے چار چار دیہاڑے نیندر ہی نہیں آئی۔ تے ساڈے کول ایتھے جناب ڈرون ڈھاندا ہی، تے لوکاں موٹر سائیکل چھکے ہوندے، جلدی کرو، انہاں نے لے کے مال۔ بھنگڑے پائے نے۔ ایہہ گل ہے۔ تے بھنگڑے پائے تے لوک جناب نے بھج کے ونج ویندے ہن تے ونج اوہنوں ویندے ہن۔ ہاں۔ اس توں بعد جناب، تہانوں پتہ دو جائیاں تے ڈرون جی، بندے چا کے سکوٹر تے چا کے گھر مل گئے۔ اس توں بعد ہر بندہ ایہہ آہدا ہوندا ہی کہ بھائی یار، مرنا تاں اک دیہاڑے ہے جو سہی ہے۔ ہاں۔ ایتھے دنیا وچ اسیں سانوں اس گل دا یقین ہے بھائی، ہمیشہ واسطے کوئی نہ آئے۔ اک دیہاڑے وینا ضرور ہے۔ جی، جی، بالکل۔ اک دیہاڑے وینا ضرور ہے۔ تے اس واسطے ہن موقع آ گیا۔ مر گئے تے شہید، جے بچ گئے تے غازی۔ اینی گل نہیں۔ ہاں۔ تے سانوں تے او مرن دا ڈر آئی کوئی نہیں بھئی، جناب جیہڑا نا ساڈے تے اک بمب ڈھانا تے اسی جناب مر وینا تے ہر شے ختم ہو وینی۔ تے ساڈے جناب کاروبار کدے ویسن تے ساڈے گھر کدے ویسن۔ آپے پچھلے سمیندے سمیندے رہ۔ اینی گل ہے، سانوں تاں او گل آئی کوئی نہیں۔ تے اس واسطے انہاں نے سانوں سمجھنے چ کیتی غلطی، ہیں؟ غلطی کیتی نے بھائی، او ویکھو نا، او پہلے گولے شولے مریندے رہے، اسی انہاں نوں سمجھاندے رہے، سیانے بنو، سیانے بنو، تسی گوانڈھی ہو، ہک دوجے دے سالاں روٹی بندہ لے دے لیندا، کدھ دے نال ساڈی کدھ ہے تہاڈی، ہیں؟ تے جناب ستے شیر نہ جگائے، نہ جگائے۔ ہاں، کدھ دے نال کدھ، ٹماٹر بھی لے دے لویندے نے، پیاز لے دے بھی لے دے نے۔ تے نمک جیہڑا نا تہاڈے کول ہے ہی کوئی نہیں، او ساڈے کول ہی نہ لیندے بڑے۔ ہاں، نمک کھا کے۔ تے نمک جیہڑا نا تہانوں ساڈا لوڑ پاؤنا ہی پاؤنا۔ ہن بھی تے ود بھی۔ اسی انہاں نوں سمجھاندے رہے ہاں، بندے بنو، بندے بنو۔ امریکہ بھی انہاں نوں سمجھاندا رہیا، بندے بنو، بندے بنو، رہ ونجو، انہاں نال پنگا نہ لو۔ ہاں۔ ایہہ اگے موئے ہوئے نے۔ تساں انہاں نوں مثلاً مارنا کوئی نہیں، ایہہ تاں اگے موئے پئے نے۔ ہاں۔ ہیں؟ انہاں تہانوں کوئی نہیں چھوڑنا۔ انہاں تہانوں کوئی نہیں چھوڑنا۔ او جناب، کوئی نہ رہے، امریکہ دا کوئی وزیر آیا، اس انہاں نوں بڑا سمجھایا، بندے بنو۔ مودی آکھے نہیں، مودی نوں اصل مغالطے بھلیکھے ہور آن نا۔ ہاں۔ اوہنوں آئی بھائی، ہک تے خان جی، ایہہ جیہڑے چمچے نہیں ہوندے، چمچے، ہاں، ہاں۔ کم خراب کریندے نے۔ ہاں، ایہہ ہے، ایہہ ہے۔ ساڈیاں حکومتاں دے وی چمچے، نواز شریف نوں خراب کیتا اوہنے چمچیاں، عمران خان نوں خراب کیتا چمچیاں، ہاں۔ مودی نوں وی خراب کیتا چمچیاں۔ جی، جی، چمچہ خراب۔ 2019 وچ وی چمچیاں آکھیا، ہاں۔ بھئی پاکستان دے حالات کوئی نہیں، بھکھ نال موئے پئی۔ ہاں۔ اس توں بعد پاکستان دے جناب جیہڑا نا ہک پارٹی ڈکی پئی ہے۔ ہک پارٹی ڈکی پئی تے ہن موقع ہی۔ موقع ہی، ہاں۔ اس واسطے سر بھلا اندر ونج پتہ کرے، احمد اندر ہے۔ ہک پارٹی ڈکی پئی ہے، عوام اوہدی ساری مخالف ہے یا تے چڑھ ونج۔ ہاں۔ 2019 وچ انہاں، موقع ہی ہے۔ ہاں، 2019 وچ انہاں ایہہ غلطی کیتی۔ لیکن پیپر دے تونے، ہاں۔ ہو گئے فیل۔ ہن وت اوہ گل بنی۔ ہن وی جناب انہاں نے اوہدے چمچے نوں آکھیا بھئی جیہڑا نا اوتھے حالات بڑے خراب ہے نی، او بھکھے نال موئے پئے نی۔ اس توں بعد جناب جیہڑا نا آپس وچ انہاں دی مخالفت ہوئی ہے، ہک پارٹی نوں 2-3 سالاں توں جیل وچ ڈکے ہوئے نے۔ او سارے مخالف ہن تے انہاں پاکستان دے نال، پاکستان فوج دے نال کوئی نہیں رلنا۔ ہاں، ایویں گل۔ تے لہذا توں جناب حملہ کر دے تے سارا جیہڑا پاکستان فتح کر لے۔ جی، ایویں گل۔ لیکن اگے مشرقی پاکستان تے ہن مغربی کر لے، ہاں۔ ایویں گل۔ ہاں۔ لیکن اوہنوں ایہہ نہیں پتا، بھیناں بھراواں دی گھر وچ لڑائی ہوندی رہندی۔ ہوندی رہندی۔ ہیں؟ بھرا لڑدے رہندے۔ ماں پیو دی اولاد دی لڑائی ہوندی رہندی۔ شریک نوں تاں کجھ نہیں نا۔ انج ایہہ گل، شریک نوں موقع نہیں دیندے۔ موقع نہیں دیندے، ہاں، ایہہ گل۔ تے او جناب نا، اوہنوں ایہہ نہیں پتا۔ ہاں، اوہنوں ایہہ نہیں پتا، گھر وچ انہاں دا بھیڑ ہے، ضرور ہے۔ تے او جناب نا گھر دی لڑائی مثلاً نا، ہاں۔ چلدی پئی ہے۔ تے انہاں سمجھیا بھئی جیہڑا نا ہو سکدا اسی بھی اس وچ نا فائدہ اٹھا لئیے۔ ہاں۔ جیویں ایتھے ساڈے کول ہے، کوئی شریک تے ہوندے لوکاں دے، ہیں؟ جی ہاں، جی۔ تے او جناب نا دشمن جیہڑا نا، او سمجھدا بھئی مینوں بھی جیہڑا نا وچ کوئی فائدہ ہووے سی، آپس وچ برادریاں دی لڑائی، بھیناں بھراواں دی لڑائی، او وچ آ کے نا تیلی سٹیندا۔ ہاں، ہاں۔ انہاں بھی جناب نا او غلطی کیتی۔ ہاں۔ بھئی انہاں آ کے وی سٹی تیلی۔ ہاں۔ بس ساڈی جیہڑی تیلی نال نا ہور کم جیہڑا نا مچھرسی۔ مچھرسی، قابو کر لیا۔ ہاں، ایہہ جیہڑا نا، ایہہ ساڈے نال رل ویسن۔ تے اس توں بعد اسی جناب اس دا فائدہ اٹھا لیساں۔ لیکن انہاں ایہہ نہیں پتہ جیہڑا نا بلے بلے ہووے سی۔ ہاں، لیکن انہاں ایہہ نہیں پتہ بھئی ایہہ کملے جیہے ہن، گھرے دی انہاں دی لڑائی۔ گھرے دی انہاں دی لڑائی ضرور سہی، لیکن جیہڑا نا وچوں ہک ہی ہے۔ ہاں، ہک ہے، ایہہ مسلمان ہک ہے نا۔ ہاں جی، تھوڑی جیہی بریک آ گئی۔ انہاں آکھیا ساڈی اتھے دال گل ویسی، گل بن ویسی۔ صحیح۔ بھئی ساڈے نال رل ویسن پی ٹی I والے، تے جنہاں لوکاں دے نال مطلب زیادتیاں ہوئیاں۔ لیکن خان جی، داد دینی پوسی انہاں لوکاں نوں، وی جیہڑے پچھلے 2-3 سال توں اتنی مشکلات انہاں جھیلیاں، جیلاں جھیلیاں، ہاں، ماراں کھادیاں۔ ماراں کھادیاں، اپنے گھر جائیداداں ہر شے انہاں دی بند ہو گئی ہے۔ لیکن اس دے باوجود او لوگ جیہڑے نا سرفہرست ہن، مطلب پاکستان دی سپورٹ وچ۔ ہر شے 50 روپے کلو۔ ہاں، ہر شے 50 روپے کلو۔ رکشہ وی 50 روپے۔ مودی 50 روپے کلو۔ مودی 50 روپے کلو، رافیل 50 روپے کلو۔ ٹین ڈبے توں لین توں رافیل۔ ہاں۔ سکیاں روٹیاں توں رافیل۔ گل پئے کریندے ہاسے بھئی داد دینی پوسی انہاں لوکاں نوں بھئی اتنی مشکلات برداشت کرن دے باوجود۔ ہاں، حالانکہ انہاں کول موقع وی آہی، لیکن انہاں آکھیا نہیں۔ ہاں، انہاں آکھیا نہیں۔ اپنے گھر دی اوکھے ویلے اگر ساتھ نہ دئیے نا، تے وت جیہڑا نا گل بندی نہیں ہے۔ آپس دی مخالفت سہی، لیکن ساڈے تے جو کجھ وی ٹائم آیا، جو کجھ وی ہویا، لیکن اسی جیہڑا نا اپنے ملک دی مخالفت نہیں کرنی، اپنی فوج دی مخالفت نہیں کرنی، اپنی حکومت دی مخالفت نہیں کرنی۔ انہاں لوکاں بھرپور ساتھ دتا جناب، اور انہاں اس کمپین نوں جیہڑا نا صحیح من کے چلایا۔ بالکل۔ تے جیہڑی مطلب سوشل میڈیا دی جنگ آہی نا خان جی، اوہدے وچ انہاں لوکاں شکست دتی۔ تے او وی پاک فوج دے ہمراہ، ایئر فورس دے ہمراہ جیہڑے نا داد دے مستحق ہن۔ تے اس توں بعد خان جی، جس ٹائم گلاں آئیاں وا، او کل پرسوں بندہ پیا آہدا وا، اسی دوئے آں چوہڑے، تے چوہڑے دی لڑائی بھیڑ ہے، تے ادھر دے ویندے جیہڑے نا تماشا۔ ہاں۔ تے او جناب انج ہویا بھئی جیہڑا نا امریکہ والے وی آکھیا بھئی چوہڑے نوں سمجھایا نے بھئی بندے دے بچے بن ونجو، بھڑو نہیں، ہاں۔ رہ ونجو۔ لیکن جیہڑے وڈے چوہڑے نا، ہاں۔ او جناب کوئی نہ رہے۔ جس ٹائم بعد ایہہ تاں ساڈا چوہڑا جاگیا نا۔ جاگیا نا، تے وت انہاں آکھیا ودیا ایہہ نہ ہووے نا۔ نہیں، نہیں، چھوڑ دو، چھوڑ دو یار۔ بس ایہہ نہ ہووے، ایہہ نا ہک دو نوں اڈا دیون، انہاں دے پلے رہوے کوئی نہ، تے ساڈے جیہڑے پیسے دینے نے، او وی ڈب ونجن۔ صحیح گل ہے۔ اچھا، وت خان جی۔ ہاں، گل خان جی، وت جیہڑا نا جس ٹائم I سچیاں تے ہے۔ تے اسی ویہندے رہے آں جیہڑا نا ہنے چاٹاں رکیندے نے، ہنے چاٹاں رکیندے نے۔ او جناب چاٹاں تے مکے تے اڈا دتا نے سوٹے نال سانوں۔ وت جس ٹائم واری آئی ساڈی، تے آخر وت 10 مئی دی سویرے نوں جناب جیہڑا نا ساڈا نعرہ تکبیر لایا، تے جناب چڑھ گئے نا ہواواں وچ۔ تے ہواواں چڑھ کے وت انہاں جیہڑی جناب دتی نا گوانڈھیاں نوں مت۔ گوانڈھیاں نوں وت انہاں آکھیا بھئی انج نہیں۔ جیہڑے ڈنڈے مارے، وٹے سٹے۔ ہاں، جیہڑے وٹے، سوٹے، جو کجھ آہن نے خان جی، کہاڑیاں، ساری ہر شے نا سٹ ہن۔ ہک واری ساری بھرپور جیہڑا۔ سٹ ہن تے بالکل گل دس ہن۔ دھوڑو دھوڑ کر یار۔ ہاں، دھوڑو دھوڑ کر۔ تے اس دے اُتے اسی جناب جیہڑا سلوٹ مریندے ہاں تے داد پیش کریندے ہاں۔ تے ساڈا دل جان جیہڑا نا تہاڈے بالکل نال ہے۔ تے خاص کر کے ایسا موقع جس ٹائم آوے نا، تے وت ساڈا خون حاضر ہے پاک فوج واسطے۔ کیوں جی مبشر بھائی؟ تے پاک فوج زندہ باد، ایئر فورس زندہ باد، تے او شہداء زندہ باد جیہڑے اس جنگ وچ شہید ہوئے۔ تے اسی انہاں نوں خراج تحسین پیش کردے ہاں تے انہاں قربانیاں تہاڈیاں جیہڑیاں نا رائیگاں نہیں جان گیاں۔ انشاءاللہ ایہہ ہک دن ضرور رنگ لے آسن۔ تے خان جی، وت ہن گل جیہڑی نا ایتھے مکیندے ہاں تے باقی آخری گل کرساں بھائی، گلاں جیہڑیاں نا ایہہ نہ مکیاں تے نہ مکنیاں۔ مکنیاں، جی۔ تے باقی جیہڑا نا ہر بندہ تجزیہ کار ہے، تے ہر بندہ جناب نا بھاویں اوہنوں الف بے آندی یا نہیں آندی، او تجزیے جناب میرے سمیت انج کر رہیا بھئی جیویں ایہہ جہازاں دے وچ نا کلینڈر نال ہوئی گئے۔ ہاں، کلینڈر نال۔ تے پاک فوج زندہ باد۔ تے باقی جیہڑا نا ساڈا جذبہ بالکل جیہڑا نا سلامت آہی، سلامت ہے تے سلامت رہسی۔ ہک واری تے جیہڑا اللہ کیتا ایہہ گل ایتھے مٹی پے گئی۔ تے بہرحال اللہ کرے ہن جیہڑا نا ساڈی حکومت نوں تے ساڈی فوج نوں چاہیدا جیہڑا پانی والا مسئلہ نا او حل کراون، کشمیر دا مسئلہ جیہڑا نا او اٹھاون۔ ہن کیوں جے ساڈی گل بن گئی ہے خان، ہیں؟ ساڈی گل بن گئی ہے تے چنگی بھلی بن گئی ہے تے اس دے اُتے ہن اٹھاونا چاہیدا۔ تے اللہ تعالیٰ سانوں اس وچ جس طرح پہلی کامیابی دتی، اللہ تعالیٰ دوجی وی کامیابی دیسی۔ تے ٹھیک ہے، اج دی ویڈیو ایتھے ختم کریندے ہاں تے ملدے ہاں اگلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔